شیعہ دی سارے گندی تاریخ ہے کائنات وچ۔ ہاں جی، اقبال بھی اتنے روندے روندے کیا جعفر از بنگال صادق از دکن ننگے دی ننگے آدم ننگے وطن مرد ہاں جی کہ شب ہندوستان آیت بروز مرد جعفر و زندہ روئے او ہنوز۔ اے تے لمبا موضوع ہو جانا ہے۔ ملک دا کچھ سوچو، ملک دے تنخواہ تسی ایجنسیاں لیندی ہو تے ملک دا کچھ سوچو۔ اے اشرف غنی تے اے روحانی تے ہندو نال دسو اے کیڑے اسلام دیاں گلاں کرنے نو تھے؟ مرگ بر امریکہ کی کہندے نے تے ہندو جڑا انہاں نو اتنا اے کیڑے مسلمانی ہے؟ برما دیاں مسلمان عورتاں اور گجرات دے وچ مسلماناں دے جسم کٹے ہوئے، مسلمان عورتاں دے پستان کٹے ہوئے، مسلماناں دے وچوں دماغ کٹ کے دے ڈھیر ایڈے ایڈے مودی لوائے۔ کیا ایک مسلمان دے ہاتھ دے سکنا؟ جنہیں حضور دا کلمہ پڑھے ہوئے اس ہندو گاں دے موتر پین والے ہاتھ دے سکنا؟ ایک ایک ہندو فوجی مقبوضہ کشمیر دیاں ایک ایک بچیاں نال 26 فوجی ریپ کر دین، پھر اس نو قتل کر دے دریائے جیلہ میں جروڑ دین دین۔ تو کیا اس نال انج ہاتھ رکھ کے کوئی مسلمان حکمران جڑے انہاں نال ہندو نال اتحاد کر سکتے؟ اے پھر کیڑے اسلام جناب کرتے تھے جناب؟ بڑا اتنے ایران بڑے اسلام دی اگے ویسے اے تے ویسے فارغ ہن اے افغانی، انہاں نو تو ویسے ہی کوئی مار پئی ہوئی، پہلے امریکہ روس ماردا رہا، ہن امریکہ ماردا ہے، ہن جناب ہندو دی گود جا بیٹھے۔ احسان فراموش کھاندے پاکستان دا تے اشرف غنی ہوری تے مڑ کے جناب ہندو دی گود جا بیٹھے۔ میں آکھا پترو تسی ساری دنیا میں اکٹھے ہو جاؤ نا تے پاکستان اللہ دے رازاں وچوں ایک راز ہے۔ ہاں، پاکستان اللہ دے رازاں وچوں ایک راز ہے، اس نے صبح قیامت تک رہنا ہے۔ اور میرے آقا کو خوشبو بھی ادھر سے ہی آئی ہے۔ ہاں جی، اور آج بھی مدینہ منورہ میں جب کہ دیوار کو چومتا ہوا نظر آئے یا ہاتھ باندھ کر تے او وہابی شرطے تے انہاں دے ملے کہندے انت پاکستانی، انہاں نوں ہی پتہ ہے کہ اے محبت صرف پاکستانی کر سکدا۔ اے تو تسی خوش نصیب ہو۔ کائنات وچ پاکستانی جس ملک وچ چلا جائے وہ اپنے عشق رسول دی وجہ تو پہچانیا جانا۔ کوئی یمن وچ چلا جائے، کوئی ترکی چلا جائے اور کوئی انگریزاں دے ملکاں وچ چلا جائے، اودیاں اداواں تے اینج کر کے تے اینج جدو سر جھکانا کہنا اے پاکستانی۔ تے کتنے خوش نصیب ہاں اسی کہ ساڈی پہچان دنیا تے عشق رسول نال۔ اور عشق رسول ہی ایک ایسی دولت ہے جس کی وجہ سے پوری دنیا صرف پاکستان سے ڈر رہی ہے۔ ہاں، ساڑھے ایٹم بم کو نہیں ڈر دی، کہندے نو انہاں ایٹم بم دے باوجود جڑا انہاں کو ایٹم بم چلاؤن والی صلاحیت ہے نا وہ ہے عشق رسول۔